پھر اللہ دے ولی دی محبت سارے دلوں دے اندر ہونی چاہیے کہ حضرات جو دنیا دے کامیابی چاہنے ہیں اللہ دے ولی دی محبت سارے دلوں دے اندر ہونی چاہیے جی ایسا اللہ دے ولی دا بے ادب ہوواں گے نہ دنیا تے کامیابی ہوے گی نہ قبر وچ کامیابی ہوے گی نہ حشر وچ کامیابی ہوے گی یہ دنیا تے بھی کامیابی چاہنے ہیں حشر وچ بھی کامیابی چاہنے ہیں قبر وچ بھی کامیابی چاہنے ہیں پھر اللہ دے ولیاں دی محبت سارے دل حضرات میں سرکار دی حدیث یاد آئی ہے کیونکہ ذکر دی محفل سجی ہوئی ہے اے ذکر دی محفل ہے سجی ہوئی ہے سرکار نے ویکھیا کہ جنت دے اندر فرشتے محل دی تیاری فرما رہے ہیں اچھی کہہ دیو سبحان اللہ فرشتے جنت دے اندر محل دی تیاری فرما رہے ہیں ایک چکدے نہیں سونے کی جنت دے محل اندر لگا دے سرکار دی حدیث ہے تہاڈیاں ویٹاں میریاں ویٹاں حضرات لگ رہی ہیں حضرات گرامی دوسری کیڑی چکدے نے سارے بولو کیڑی چکدے نے چاندی دی چوکی تے محل نمبر لگا رہے نے آقا کریم ویکھ رہے نے کہ فرشتے جنت اندر محل دی تیاری فرما رہے ہیں سرکار نے فرمایا فرشتے اٹھاں لگاندیاں نے رک گئے نے ٹھہر گئے نے سرکار نے فرمایا فرشتیوں تسا محل تیار فرما رہے سب اٹھاں لگا رہے سب سونے دی چاندی دیاں میں تو انہوں حضرت بلال حبشی دا بھی محبت دا واقعہ سنانے ہیں حضرات سونے تے چاندی دی اٹھاں لگ رہی ہیں تو فرشتے رک گئے نے آقا کریم نے فرمایا فرشتیوں تسا جنت دے اندر محل تیار فرما رہے سو سونے دی اٹھاں لگا رہے سو چاندی دی اٹھاں لگا رہے سو لامبیاں رکن دی وجہ کی ہے عرض کی تھی یا رسول اللہ سونے نبی جی پیارے نبی جی حضرات اس حدیث نے سن کے میرا یقین ہے کہ آقا کریم کا غلام ہوے گا سونے نبی کا غلام ہوے گا پیارے نبی کا غلام ہوے گا وہ کہیں بھی نہیں کھلوے گا وہ اس محفل کے اندر آئے گا عرض کی تھی سونے نبی جی پیارے نبی جی سونے اور خرچہ پورا ہو چکی ہے ایک مثال سے میں سمجھانا چاہنا مثال کے طور پہ بھائی ندیم صاحب کوٹھی تیار کر رہے ہیں اور بھائی ندیم صاحب سے کوئی ساتھی حضرات مکان تیار کر رہے کھانا تیار کر رہے اور دیوارہ بن چکیاں نہیں لینڈر بان کا آیا وقت کہ یہ لوگ دیا کہ قریبی پوچھن گے رشتہ دار پوچھن گے اپنے پوچھن گے آنکھ کے کیوں رکے ہیں آنکھے گا میرے کوئی پیسے کوئی نہیں میرے کوئی مال کوئی نہیں سرکار نے جنہوں نے پوچھیا نا فرشتیوں اس سونے دی اٹھاں لگا رہے سو فرشتے اس چاندی دی اٹھاں لگا رہے سو لاندے